گا نہ چمن رہ جائے گا۔ ایک اسے عام شاعر تے بد عمل تے بد کردار شاعر دا کلام نہیں، اے نعت کسے روپیے تے پیسے تے دولت دی تھاپ تے پڑھن والے نعت خان دی جناب اعلی صدا نہیں، اے اس سید دی پڑھی ہوئی نعت جڑا سولی چڑھن تو پہلے بھی دانے دیاں نعتاں پڑھدا گیا کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ ایکو کم کر، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا، نام شان جہاں مٹ جائیں گے لیکن یہاں اس دھرتی پہ یزید آیا مٹ گیا، شمر آیا مٹ گیا، ابن زیاد تے خولی آئے مٹ گئے، اس دھرتی دے اتے ہلاکت چنگیز ورگے آئے ختم ہو گئے، اس دھرتی سے معتصم باللہ واسق باللہ متوکل جیسے آئے بے نشان ہو گئے، اس دھرتی دے اتے بیلیوں 90 سال تک کلمہ نبی دا پڑھن والیاں دا لہو بڑھا بہاون والے انگریز آئے ختم ہو گئے۔ کل بھی میرے نبی دا ذکر زندہ سی، انہاں دی آل دا ذکر زندہ سی، اج بھی میرے آقا تے انہاں دی آل دا ذکر باقی۔ نام شاہ نے جہاں مٹ جائیں گے لیکن یہاں نام شاہ نے جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نہ وہ نشان پنجتن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ اور ہم سفیر و باغ میں ہے کوئی دم کا چہچہا، آج چیئرمین تے ایم پی اے تے کونسلر تے جناب اعلیٰ بڑے بڑے ایم پی اے منسٹر اپنے ڈیریاں تے خوشامدیوں دے ٹولے ویکھ کے خوش ہون والے ہو، سمجھن والے کہ کدی نہ دی حکومت نو زوال نہیں آئے گا۔ اے یاد رکھ لو ادھی دنیا نو چمکاون والا سورج ایک حال وچ نہیں رہدا، کدی باغاں وچ سدا بہاراں نہیں رہدیاں، کدی بندے تے سدا جوانیاں نہیں رہدیاں، تو کیڑی دولت تے مال کر کے بیٹھا ہے۔ یاد رکھ جدوں مصیبت تو اترنی ہے سارے بیلی چھڈ جانے نے، اگر پکا یار لبنا ہی تے زہرا دے بابا جان نو بنا لے، جڑا ایتھے بھی کم آون والا ہے قبر و حشر دے اندر بھی کم آون۔ باقی دنیا ساری جناب اعلیٰ اپنے مطلب دیے تے اوکھے ویلے چھوڑ جاون والی ہے، کیونکہ ہم سفیروں باغ میں ہے کوئی دم کا چہچہا، بلبلیں اڑ جائیں گی سونا چمن رہ جائے گا،
کر رسول اللہ کا دین حسن رہ جائے گا، اور جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود پڑھن والے نو انعام ملے گا۔ بابے نے جڑا دسیا ہوئی، لیکن غلط فہمی جناب اپنے دل و دماغ چوں پہلے کڈ لو۔ ایدا مطلب ہرگز نہیں ہے کہ کوئی حجرے وچ بیٹھ کے درود دی تسبیح پھیری جائے، تھانے کچہری وچ نبی دے دین دی عزت رلدی رہے، اسمبلیاں وچ نبی دی عزت، حضور دے دین دی عزت تے انگلیاں اٹھائیاں جاون، قرآن دے خلاف قانون بنائے جاون، تے پیر حجرے وچ وڑیا رہے، مولوی حجرے وچ وڑیا رہے، داد خان ڈھولک دی تھاپ دے اوتے لوکاں نوں نچا نچا کے جناب اعلی زنادیاں جیسے کپڑے پا پا کے لوکاں نوں اپنا گرویدہ بنادا رہے، تے آکھے میں درود والا، میں عشق والا۔ سجڑو درود نوں فائدہ دے سی جڑا حجرے وچ بیٹھ کے بھی درود پڑھنا جاندا ہوئے، تے میرے سخی حسین دی طرح سینے تے تیر سہ کے بھی درود پڑھنا جان درود اسے نو فائدہ دے سی جڑا جناب مسجد دے اندر بیٹھ کے درود پڑھنا بھی جاندا ہوئے۔ امام ابو حنیفہ دی طرح جیل دی کوٹھڑی وچوں میرے دوست جس ویلے زہر دے پیالے نال آپ دا اندر کٹیدا پیا ہوئے، اس ویلے بھی درود پڑھنا جاندا ہوئے۔ جڑا احمد ابن حنبل دی طرح بچیاں نو سبق پڑھاندیاں بھی درود پڑھنا جاندا ہوئے، تے جڑا عباسیاں دے کوڑے کھاندیاں بھی درود پڑھنا جاندا ہویا، جڑا میرے غازی صاحب دی طرح جیل دی کوٹھڑی وچ بھی درود پڑھنا جاندا ہویا، تے تختہ دار دے اوتے جھولن تو پہلے بھی لجپال تے درود پڑھنا جاندا جڑا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ اور شعر سی کہ جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود، جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود، آگ سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا۔ پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ عورت لسو کم خواب کی پوشاک پہ نازان ہو، ایتھے کوئی جبے کبے پا کے وڈیا وڈیا پگا پا کے وڈے وڈے آستانیاں دا نام لے کے اگر اے سمجھدا ہے اس جبے نال میں آلہ ہو گیا، انہاں پگڑیاں تے وڈیاں تسبیحاں نال میں آلہ ہو گیا، تے یاد رکھنا اے سارے لباس اتر جاون گے، لباس قبر تے حشر چوں ہی کم آوے گا جڑا میرے نبی دی غلامی والا لباس ہوئے۔ جیڑا ظالم اپنے جبے کبے بچاتا رہا، جیڑا ظالم اپنی ایم پی اے تے ایم ایل اے دی کرسی بچاتا رہا، نبی دے دین دی عزت لٹدی رہ گئی، اس بندے نو اور قیامت تک دین ویچ کے دنیا کماون والے نو
بابا زمین انہاں دا جھنجھوڑ کے گیا انہوں نصیحت کر کے گیا کہ کدی نہ لباساں تے مان نہ کری کدی حرام دے اس لباس دے اوتے آکڑ نہ کری اج تو پہلے بھی کوئی اپنے کپڑے قبراں وچ لے کے نہیں گیا تے لے کے تو بھی نہیں ہو جانے قبر وچ کوئی شے کم آئے گی تے حسین دے نانا دے غلامی کم آئے گی کہ اطلسو کم خواب کی پوشاک پہ نازان ہو اطلسو کم خواب کی پوشاک پہ نازان ہو اس تلے بے جان پر خاکی کفن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا اور سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک کہ ساڈے آقا دا دین مٹاون دی کوشش کرن والے جڑے بھی آئے مٹ گئے اے یاد رکھنا ابو جہل تے ابو لہب ورگے آئے ختم ہو گئے عتبہ شیبہ ورگے آئے ختم ہو گئے اس دین نو مٹاون واسطے بکولیا سلطنت دے ہلاکو چنگیز ورگے ختم ہو گئے اس دھرتی دے اوتے پٹ کمری ورگے آئے ختم ہو گئے اس دھرتی تے نبی دین مٹاون واسطے وائے سرائے جیسے او بردود آئے ختم ہو گئے یہ اتنے بڑے بڑے ظالم و جابر آئے ختم ہو گئے اس دھرتی تے نبی رحمت دے نظام دی گل کرن والیاں نو سیدھے تے گولیاں مارن دے آرڈر دیون والا انہاں دے سیدھے گولیاں نال چھلی کرن دے آرڈر دیون والا بھٹو ختم ہو گیا اسلام نال دغا کرن والا ضیاء الحق ختم ہو گیا نبی دی عزت دے چیلنج کرن والی حضور دے دین نو حضور دے دین دی شریعت دی سزاواں نو ظالماں دا کھڑالی بدبخت بے نظیر مر گئی اس دھرتی تو حرام کھاون والا زرداری ختم ہو گیا ایتھے ملک دی بیٹی عافیہ صدیقی جیسی آوے چڑھالا مشرف ٹر گیا کوئی پوچھے نواز شریف نو مردودا تیری کی اوقات تو آقا دے دین نال ٹکرانا پھردا ہے تو کہنا میں اس دین نو مٹا دیواں گا تیرے ورگے کئی آئے ختم ہو گئے یاد رکھ لے تو اس تو ہی وڈا بن جا یاد رکھ لے تیرا روحانی پیو یزید بھی آیا سی وہ بھی ختم ہو گیا پر ویکھتے صحیح اج بھی حسین دے نانے دے نغمے جاری کیسا کہ سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات
کروڑہ مرتبہ درود و سلام دے نذرانے پیش کرن تو بعد کوٹلی جدران دے تمام نوجوان بزرگ بچے حضرت علامہ حافظ محمد خزیمہ مصطفی صاحب اور انہاں دے تمام رفقا جنہاں اس خوبصورت بزم واسطے کسی بھی طریقے نال کوشش کیتی، اللہ حضور دے صدقے سب دیاں کوششاں کاوشاں قبول فرمائے۔ احباب ذی وقار، میں حضرت دے حکم کے مطابق اپنے پورے ٹائم نال نکلیا سا کہ 10 بجے خطاب شروع ہوئے گا، 11 بجے نکل آواں گا، تو میں تقریباً کوئی 10:30 بجے وارننگ بھی دیتی تھی کہ 12 بجے جی تقریر شروع کراؤ نہ کراؤ میں ٹر جانا ہے۔ میں جان لگا سا لیکن بھائی خزیمہ صاحب دی معصومیت تے شرافت تے میرے ترس آ گیا، تے میں چند جملے میں کہ جی سنا دینا وا، اور میری وجہ تو بھائی خزیمہ صاحب نو کوئی تانا نہ مارے، مجبوری یہ ہے کہ تساں اتھوں نکل کے گھر جا کے سو جانا ہے، سانو واپس جانے آزانہ ہو جانیاں نے، تے سویرے پھر کسی اور پاسے جانا بھی ہونا ہے۔ اس واسطے زیادہ لمبا خطاب نہیں، چند منٹ ایک اہم گل بس تانوں سمجھانی ہے، اور وہ اہم گل یہ ہے جو میں حضور دے دین دے نغمے 4 دن علماء کرام بالخصوص شیخ الحدیث علامہ خادم حسین رضوی صاحب دے زیر سایہ ڈی چوک دے اندر رہ کے پڑھے نے، انہاں نغمیاں تو بعد ایک چیز جو مینوں میسر آئی ہے وہ ہے اندر دا غنا، کہ جڑے اندر دی بھوک تے فاقہ نہیں نہ مردا، اے اندر دی بھوک تے فاقے مارن دا ایکو طریقہ ہے کہ تساں حضور دے ہو جاؤ، ساری چیز تہاڈی آپے ہو جائے گی۔ میں بڑیاں بڑیاں فیساں لیندا بھی رہا تے منگدا بھی رہا، میری فیساں تو دنیا کرلاندی بھی رہی ہے۔ اج میرے کول منہ منگیاں فیساں دین واسطے لوگ تیار نے، لیکن میں نہیں چاہتا کہ تساں اس وقت میرے مرہون منت ہو یا میں سمجھا کہ دین میرا مرہون منت ہے، ایسا ہرگز نہیں۔ دین پیراں تے مولویاں دے سر تے نہیں کھلوتا، بلکہ سارے پیر تے سارے مولوی دین دی وجہ تو قائم کھلوتے ہو۔ میں ڈیمانڈ کرنی بند کر دیتی ہے، تو میں یہ سوچے آئے کہ ڈیمانڈ نہ کرو پر جتھے جاؤ کھل کے بولو۔ وجہ یہ ہے کہ جدو روپیے منگ کے لینے نے تو پھر ظاہر ہے کہ کوئی اٹھ کے کھڑو سکتا ہے، انہیں کہ حضرت اساں تیری فیس واسطے اتنے پیسے دیتے ہیں، ساڈی بلی سانو میاؤں۔ اس واسطے نہ یہ ٹینشن ہے لفافے دی کہ ہون کوئی پیچھے آئے گا، ہون کوئی آ کے نظرانہ دے گا، تے سائیاں دے نوکر کدی بکھے مردے نہیں، لجپالاں دے نوکر کدی بکھ نہیں مردے، یہ میرا یقین ہے، میرا ایمان ہے۔ ایک گل جڑی تانوں سمجھانی ہے وہ یہ ہے کہ مومن 2 رنگا نہیں ہوندا، مومن جدوں بھی ہوندا ایک رنگا ہوندا۔ 2 رنگیاں چھڑ دیو، ادھروں آکھنا غلامی رسول میں موت بھی قبول ہے، ادھروں کہنا غازی تیرے جان نثار بے شمار بے شمار، ادھر گھر دے اتے شیر دا جھنڈا لہرائے، تیر دا بلے دا، تے سارے او جڑے غازی نو پھانسی چڑھان والے، سارے او جڑے دین دے دشمن، سارے او جڑے ایویں دے قانون بناون والے جڑے شریعت دے مخالف۔ میں تھوڑی وضاحت کر دیاں تاکہ تانوں سمجھنے چ آسانی ہو۔ ٹریکٹر تے ٹیپ لگی ہوئے، نصیب لال بھونکدی ہوئے، اکرم راہی بولدا ہوئے، تے او دا جرمانہ ہے 500 روپیہ، تے مسجد وچ مولوی صاحب بجلی دے بل واسطے چندے دی اپیل چکرے تے او دا جرمانہ 1 لاکھ روپیہ تے 3 مہینے قید۔ مینوں دسو اے قانون اسلامی ہے کہ غیر اسلامی؟ نون لگی نہ بولن، باقی تو بولو، اسلامی ہے کہ غیر اسلامی؟ غیر اسلامی۔ اس دھرتی دے اتے 100 نہیں
500 سپیکر لا کے عمران خان الزام لائے، مسلمانوں دیا دھیاں بہنا نچائے، برائی دے تمام مواقع فراہم ہون تے رستے اوپن ہون، ڈی چوک سجیا ہوئے، لیکن حضور دی عزت دا نعرہ مارن والے تے روٹی پانی بند کر دیتا جائے، اے طریقہ اسلامی ہے کہ غیر اسلامی؟ مسلمانوں اگلی گل، چار مسلمانوں پاکستانیاں ریمن ڈیوس مار کے باعزت بری ہو جائے، انہوں ایویں عزت نال بھیجا جائے جویں سسرال والے اپنے جوائی نو بھیجتے ہیں، لیکن رسول خدا دی عزت دے پہرے دار نو 8000 بندہ کراس کرا کے پہلے سولی چڑھایا جائے، اے طریقہ اسلامی ہے کہ غیر اسلامی؟ ہولے ہولے بولو، غیر اسلامی۔ بس یہی سمجھانا ہے کہ اپنے اندر کم از کم ضمیر نو زندہ رکھو، گندے نو گندا آکھو، چنگے نو چنگا آکھو، تے جیڑا گندا ہے، جیڑا حضور دا دشمن ہے، وہ تہاڈا سجن کدی نہیں ہو سکتا۔ جیڑا تہاڈے نبی دا دشمن ہے تہاڈا یار ہو سکدا ہے؟ تہاڈے ابے دا دشمن کدی تہاڈا یار ہوندا ہے؟ پیو دے دشمن نو تے دشمن سمجھدے ہو تے نبی دا دشمن نو یار کیویں بنا لیا؟ اس واسطے ایک رنگے ہوو۔ میری گل تانوں سمجھ نہیں آئے گی، تانوں سیال کوٹ دے کلندر دی گل سناواں۔ علامہ اقبال بولے ہے، ذرا اونچا بولو۔ بابا فرماندا ہے ایک بندگی خدائی، ایک بندگی گدائی، اے جناب اعلی سیاسیوں دے نعرے مارن والے واسطے، پولیٹیکل ورکر واسطے، سپورٹر واسطے، انہاں بے ایماناں دے واسطے، ووٹ منگن والے تے دہشت گردی کرن والے واسطے بابا فرماندا پیا ہے ایک بندگی خدائی، ایک بندگی گدائی۔ اس شعر نو پورا کرن تو پہلے ایک اور بھی جملہ سنادا جاواں، کئیاں نو یہ بھی تکلیف ہوندی ہے مولوی صاحب مذہب دا جلسہ سی تو سیاسی گل کر دیتی، اور کئی سیاسیاں نو تکلیف ہوندی ہے جڑے سٹیج تے مہمان بن کے بیٹھے ہوندے نے، جڑے آئے ہوندے نے تاکہ لوکاں نو پتہ چلے اساں تہاڈی محفل دی زینت بن کے آئے ہاں۔ میں کہنا چاہنا تیرے ورگا حرام کھاون والا، گلیاں تے نالیاں دے پیسے کھا جاون والا پورے دا پورا سیاستدان مسیت تے محفل وچ آ سکدا ہے تے سیاست دی گل محفل وچ کیوں نہیں ہو سکتی؟ اے دو رنگی بند ہونی چاہیے، ایک رنگی گل ہونی چاہیے کہ ایک بندگی خدائی، ایک بندگی گدائی، ایک بندگی خدائی، ایک بندگی گدائی، یا بندہ خدا پر یا بندہ زمانہ، یا بندہ خدا پر یا بندہ زمانہ، ہووے کلمہ نبی دا پڑھن والا تے ڈاواں ڈول پھردا ہوئے، کدی ادھر جاوے کدی ادھر جاوے، الیکشن وچ جا کے نون لیگ نو ووٹ پاندا ہوئے، پی پی تے بلے والے دی آوازاں دے مسیح تے چاہے تے آکھے غلامی رسول میں موت بھی قبول ہے۔ تساں کہنا چاہندے ہاں سجڑو اندر تے باہر ایک جیسا کر لو، سجڑو اندر تے باہر حسینی بنا لو، حسینی مر تے سکدا ہے پر یزیدیاں دا یار نہیں ہو سکدا۔ ایسے واسطے کوئی بابا اور بھی کہہ گیا ہے کہ دو رنگی چھوڑ کر یک رنگ ہو جا، دو رنگی چھوڑ کر یک رنگ ہو جا، دو رنگی چھوڑ کر یک رنگ ہو جا، سراسر موم ہو یا سنگ ہو جا۔
ایک دھڑے دا رہ جائے دو دھڑیاں والا کم چھڑ دے تو آکھنا چاہنا ہے مولوی صاحب ہاتھ ہولا رکھ اللہ واسطے حالات بڑے خراب نے پیر بھی کہندا ہے حالات خراب نے مولوی بھی کہندا ہے حالات خراب نے مسجد دا صدر بھی آکھے حالات خراب نے اج جناب اعلی ایک مسجد وچ پڑھن والا نماز پڑھن والا نمازی بھی آکھے حالات خراب نے اس بندے واسطے میں اتنی گل ضرور کردا جاواں گا اج تانوں روٹیاں بھی ترے ترے ٹائم لبدیاں پیاں تواڈے حالات اجے تک خراب نظر آندے پے نے اج تانوں گڈیاں بھی مل گئیاں پکے گھر بھی مل گئے نے تانوں اجے بھی حالات خراب نظر آندے پے نے تانوں نہیں نظر آیا بلال دے سیدے تے پتھر رکھیا ہے تتی ریت تے بھی یار دے گیت سناندا پیا تانوں نہیں نظر آیا تیرے حالات تو زیادہ خراب ہو گئے کہ سامنے علی اکبر دے لاش تے ٹکڑے پے ہونے تے سامنے جناب عباس تے بازو قلم ہوئے پے تے بازوਆਂ دے اندر حضرت جناب علی اصغر دی آخری ہچکیاں نے دم توڑ گئے نے جناب اعلی تیرے امام دے ہتھاں دے اندر تے اس وقت بھی جناب اعلی میرے تے تیرے امام نے ایویں اپنے پتر نو تتی ریت لٹا کے دامن جھاڑ کے آکھیا سی میرے مالک میں اپنے دامن دا آخری پھل بھی تیری راہ وچ قربان کر چھوڑے آیا اگر تو یہ سب کچھ لے کے راضی ہو گیا ہے تے حسین بھی راضی ہو گیا تیرے تک تے وہ نوبت بھی نہیں آئی اجے تک مولوی صاحب دا گریبان نہیں پکڑیا اجے تک کسے آ کے میری داڑھی نو ہاتھ نہیں پایا اجے کسے میری پگڑی نہیں اچھالی تے میں آکھاں گا حالات خراب ہو گئے نے او میری لکھاں پگڑیا حسین کریم دے نالین نہ لگی دھوڑ تو صدقے میری لکھاں پگڑیا حسین کریم دے گھوڑے دے قدماں نہ لگی خاک تو صدقے میں آکھاں حالات خراب ہو گئے میں بھول گیا تسا بھول گئے ہو کیا پیر بھول گئے نے کہ میرے امام ابو حنیفہ نو آ کے جس وقت جناب ابو جعفر منصور عباسی نے آکھیا ساڈا چیف جسٹس بن جا فرمایا آل نبی دی دشمن حکومت دا میں چیف جسٹس نہیں بن سکدا انہاں کوڑے مروائے ایک گندی جی روڑی نال کھڑا کر کے وقت دے امام نو کھڑا کر دین قمیض اتار کے جناب اعلی اتنا وڈا امام ہے اپنے دور دا عرب پتی ہے اتنا وڈا امام ہے کہ جدو دنیا تو گیا ہے اس وقت 5 کروڑ درہم لوگاں دی امانتاں دی کوٹھی وچوں نکلیاں نے لوگاں نے امانتاں دے کول رکھیاں سن اتنا بڑا امانتدار قمیض اتار کے کوڑے مارے جاندے نے 10 دہاڑے کوڑے لگدے رہے نے امام کہندا ہے میں مر تے سکدا ہاں لیکن دین دی غیرت دا سودا نہیں کر سکدا اجے تک مولوی نو کوڑا نہیں لگیا اجے تک دین دے نام تے کھاون والے پیر نو کوڑے نہیں وجے اجے تک اس پیر دے کپڑے نہیں اترے تے او اپنی کتیاں بچاون واسطے آکھے مولوی جی حالات خراب نے تے آکھنا چاہنا قیامت دا دن ہوے گا ایویں دے پیراں دے وی گریبان دے اندر پکڑیا جائے گا ایویں دے مولویاں دے گریبان تو بھی پکڑیا جائے گا تساں دین دے نام تے کھادا تے صحیح پر بولن ویلے کتھے چلے گئے پھر انہاں نات خانہ دے گریبان تو بھی پکڑیا جائے گا جڑے ڈھولک دی تھاپ تے ذکر دیا جناب اعلی صداواں دے اندر قوم نو کہندے رہے جڑا نچ کے آکھے گا سبحان اللہ مدینے والا راضی ہو جائے گا خواب وچ حضور آون گے میں کہنا چاہنا انہاں دے گریباناں وچ بھی ہتھ ہون گے اسلام دے تے اسلام پکڑ کے لے آوے گا انہاں نو کہ میرے صدقے تانوں اتنی عزتاں ملیاں جدوں میرے تے اوکھا وقت آیا جس وقت میری صدا تے پابندی لگ گئی جس ویلے میری آواز تے پابندی لگ گئی جس ویلے میری اذان تے پابندیاں لگ گئی جدو جمعے دے خطبے تے پابندیاں لگ گئی تہاڈیاں زباناں تے تالے کنے لا چھڈے سن اس ویلے کی جواب ہون گے اس ویلے کی جواب دتا جائے گا اس ویلے ایسا نہ ہوئے کہ میاں محمد بخش رحمت اللہ علیہ پھر سامنے آ کے ایسے 2 نمبر پیر تے 2 نمبر مولوی تے 2 نمبر نات خانہ نو 2 نمبر صوفیاں نو سامنے کھڑا کر کے بابا اس ویلے بھی کہندا ہوئے کیویں دا تیرا چہرہ تے کیویں دے تیرے کرتوت کہ بھیڑاں وانگ حلیمی تیری تے نیت دیا بھگیاڑا سورت وانگ
فرشتے تیری تے کھا گئے او سارا واڑا دین دے نام تے لٹ کے کھا گئے قوم نو لیکن جناب دین قوم تک پہنچاون دی واری آئی تے زباناں تے تالے لگ گئے او مسلمانو آج تو بعد گل نہ کرے اج کہ حالات مولوی جی خراب نے حالات میں آکھا وہ تو خراب سن جس ویلے میرے مجدد الفسانی نو گوالیار دی جیل سٹیا گیا تے بابا جیل وچ بھی اذاناں پڑھدا رہیا حالات میں آکھا حالات اس ویلے خراب سن جس ویلے علامہ فضل خیر آبادی جیسا انسان انگریزاں دی جیل دے اندر جناب اعلی مٹی دے ٹوکرے ڈھوندا رہیا تے انگریز ہر مہینے پوچھنا دینے اپنا فتوی واپس لے لے ساڈے خلاف جہاد والا تساں تینوں حکومت وچ عہدہ دینے تے کہندے نے میرے ہاتھ دا کٹ کے قیمت تے کر سکدے ہو پر فضل حق دا قلم او لکھے گا جو محمد عربی دا دین آکھے گا اس ویلے اوکھا ویلا سی اج کیڑا اوکھا ویلا ہے صاحب اوکھا ویلا اس ویلے سی جیدا کلام میں ابتدا وچ پڑھیا ہے او سید کفایت علی کافی جس ویلے انگریز گرفتار کر کے آئے کہندے نے ساڈے نال وفاداری کرے گا کہ کوئی نہ تے کہندے نے میں سید ہاں تے سید وکدا نہیں ہوندا سید انمول ہوندا ہے میرے ابے حسین نے دسیا ہے سید وکدے نہیں ہوندے انمول ہوندے نے انہاں قمیض اتاری ہے سید دی استریاں کوئلے والیاں تتیاں کر کے ایویں سید دی پشت تے لاندے نے جس ویلے استری چکدے نے تے ماس اتر جاندا ہے نمک تے مرچاں دی بک بھر کے سید دے زخماں تے ملدے نے پھر جناب اعلی استری لاندے نے ایویں سید دا بدن داغیا جاندا ہے میرے بیلیو ساری رات سید نو داغ کہ استریاں نمک مرچا مل کے ٹر گئے انہاں کنڈ پھیریے ادھر آمنہ دے لال دی جلوہ گری ہو گئی ادو حضور نو دیکھیا جڑا تتیاں استریاں نال نہیں سی رویا حضور نو دیکھیا تے رو پیا میرے آقا فرماندے نے کفایت علی کیا موت تو ڈر گیا ہے آکھیا حضور تیرے نوکر کدوں موت تو ڈر دے نے لجپالا مینوں اس واسطے رونا آیا ہے میں 3 مہینے لکیا رہا ہاں جے مینوں پتہ ہوندا اس بدن تے جدوں تیرے نام دیاں استریاں لگڑیاں نے تے دید ہونی ہے میں 3 مہینے لکیا کیوں رہندا میں پہلے ہی حاضر ہو جاندا میں پہلے ہی حاضر ہو جانا کیونکہ جے سونا میرے دکھ وچ راضی اسا سکھ ہونا تو وارے دکھ قبول محمد بخشا تے راضی رہنا پیار میرے دوستو سید نو جس ویلے سویرے لے آندا گیا بدن استریاں نال داغیا نمک تے مرچاں ملیاں تے سید اس ویلے بھی ٹہلدا پہلواناں دی طرح مراد آباد دے لوکاں دا ایمان بچاندا جا رہا ہے تے کہندا جا رہا ہے اے مت سمجھ لو کہ کفایت علی کافی مرے گا تے دین میرے نانے دا مک جائے گا تے دین مٹ جائے گا یاد رکھ لینا میرے ورگے کئی کفایت علی آون گے پر میرے نانے دا دین قیامت تک باقی رہ جائے گا کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا حال مصطفیٰ کریم نے اولا اس ویلے ویلا اوکھا سی جس ویلے علم و دین سولی چڑھے آتے یار دے ترانے پڑھدا گئے
اس ویلے ویلا اوکھا سی جدو غازی عبد القیوم جیسا کوچوان اپنا تانگا تے گھوڑا باہر کھڑا کر کے آیا تے سندائی کوٹ دی اس عمارت دے اندر داخل ہو کے نتھو رام گستاخ دا فیصلہ سنن واسطے آیا ہے تے دو انگریز جج نے اودی ضمانت منظور کیتی ہے تے رو پیا نال کھلوتے ایک بابے تو پوچھدا ہے چاچا اینے تے ساڈے آقا دی گستاخی کیتی سی ایندی کیوں ضمانت منظور کیتی گئی ہے چاچا اینو کیوں نہیں مار دے تے بوڑھا بابا رو کے آندا پتر انگریزاں دا قانون برطانیہ دی عدالت وچ ساڈے نبی دی گستاخی دی سزا موت نہیں ہے اس واسطے اینو چھوڑ دے پین اتنا سنن دی دیر اپنے نیفے وچوں خنجر کڈ کے آندا ہے چاچا انگریزاں دی عدالت وچ موت دی سزا نہیں لکھی تے کی ہویا عاشقاں دی عدالت وچ یہی سزا لکھی ہوئی ہے عاشقاں دی عدالت وچ ہی کچھ لکھیا ہویا ہے حضور دے گستاخ نو زندہ رہن دا حق نہیں دتا جا سکدا اے کہہ کے اون دی گردن تے وار کردا تے او جدوں تڑپن لگیا اون دے منہ تے تھک سٹ کے آندا ہے جا پھر قیامت تک دنیا یاد کرے گی اے کوچوان تیرے منہ تے تھک کے گیا سی قیامت تک دے مومناں نو سبق دے گیا ہے مسلمان کسے دا علم تے دولت ویکھ کے قدر نہیں کرن گے مسلمان اون دی قدر کرن گے جڑا حسین دے نانے دی قدر کرن والا ہو میرے بیلیو ویلا اس ویلے اوکھا جس ویلے غازی ملک ممتاز حسین قادری نو سولی ولے جاون لگے نے اج کیڑے ویلے اوکھے نے صاحبو میں منبر تے بیٹھا ہاں میرے سامنے ہزاراں نبی دے نوکر بیٹھے ہوئے نے میری لتاں ایتھے کم جاون کے جناب اوکھا ویلا ہے تے پھر تے لکھ لعنت ایسے خطیب دے اوتے جڑا اس ویلے ایتھے بیٹھ کے آزادی وچ وی آقا دی گل نہ کر سکدا ہوئے حضور دے نوکراں وچ بیٹھ کے جناب اعلی حضور دی عزت تے پہرا نہ دے سکدا ہوئے اوکھا ویلا تے میں اودوں آکھاں جس ویلے جلاد 15 قدم پیچھے ہوئے تے میرا غازی ممتاز جلاد تو 15 قدم اگے ہوئے جلاد آکھے غازی صاحب ذرا رک جاؤ اجے 2-4 منٹ رہندے نے تینوں کادی جلدی ہے تے غازی صاحب آکھے تیرے منٹ رہندے نے تے میرا عشق میری محبت گوارا نہیں کر دے میرے ورگے ادنا امتی واسطے میرا نبی انتظار کردا رہ جاوے میرا آقا کھلو کے انتظار کردا رہے مینوں گوارا نہیں ہے میرے ویلیو ویلا تے میں اودوں اوکھا آکھاں جس ویلے قاضی صاحب نے آکھیا سی میرے ہاتھ نہ بنے اجے میں انہاں ہتھاں نال پکڑ کے او پھندے نو چمنا ہے جڑا مینوں آکھاں نال ملاون والا ہے ویلا تے میں اودوں اوکھا آکھاں جس ویلے آکھے کہ میریاں اکھاں دے اوتے کالا کپڑا نہ پایا جے لوگ اکھاں میٹ کے مر کے آقا دی زیارت کردے نے میں جاگدے ہاں انہاں اکھاں نال حضور نو تکڑا ہے تے اس ویلے آقا جس ویلے آنے آکھیا میرے سر تو امامہ نہ اتارے آجے مینوں حضور دے کے ننگے سر جاندے ہاں شرم محسوس ہوئے گی میرے ویلی ہو تے جیڑا گلے وچ پھندا پا کے آکھے جدوں میں لبیک یا رسول اللہ دا نعرہ مارا پھٹا کھچ دے آجے سمجھو مینوں لجپالا ولوں بلاوا آ گیا مصطفیٰ کریم دے غلام ویلا تے میں اس ویلے اوکھا کھا جس ویلے جناب اعلی دنیا تو جاندے اپنے ابے نو شہید وصیت کر کے جاوے ابا میرے جاون تو بعد رومی نہ میری میت تے مبارکاں وصول کری لوکاں دے پتر جاندے نے کئی گڈیاں تھلے آ کے مردا کئی گولیاں نال مر جاندا کوئی بخار نال مردا ہے تو کتنا خوش بخت ہے تیرا پتر ناموس سے رسالت واسطے جاندا پیا ویلا تے میں ادوں اوکھا کھاں جڑا آخری ملاقات تے اپنے بھائی نو کہہ گیا میرے ویرا بزدل نہ ہوئی ادھی رات نو حضور دی عزت واسطے پکارے آ جاویں اٹھ کے آ جاویں ویلا تے میں ادوں آکھاں اوکھا جس ویلے آخری ملاقات تے اپنے نکے جے پتر علی رضا نو غازی ملک ممتاز حسین قادری وصیت کر کے جا وعدہ لے کے جاوے وعدہ کر عالم بنے گا وعدہ کر جدوں تک جیے گا میرے آقا دی عزت دا پہرے دار ہو
کے مرے گا میں آکھاں گا ویلا تے ادو اوکھا سی اج کیڑے اوکھے ویلے نے تیریاں زبان آزاد نے تیرے قدم آزاد نے یاد رکھ جدوں تک بولدا رہے حضور دی عزت دا پہرا گزار بن کے رہے اس واسطے کہ دھرتی تے بڑے بڑے آئے سیاستداناں دے جیالے جدوں مرے اوکے ختم ہو گئے دھرتی تے پی پی پیچھے نون لیگ پیچھے بلے والے پیچھے پتنگا پیچھے بالٹیاں پیچھے کئی مرے پر نام کسے دا یاد اچھا بولتا صحیح کسی دا نام یاد نہیں زمانے نو کسی دا نام زندہ نہیں نام اسے دا زندہ ہے جنہیں کملی والے نال وفا کیتی میں تانوں یہی کہنا چاہنا وا میری گل کسے نو کوڑی لگے تے جناب اعلی میں معذرت خواہاں پر اے ضرور آکھاں گا جنوں عشق نبی دی گل کوڑی لگے او اپنے اندر دا علاج کراوے جنوں حضور دے دین دی گل کوڑی لگے او اپنے ضمیر دا علاج کراوے کیونکہ حضور دی عزت تے پہرے دیون والیاں نو یاد رکھو آقا دی عزت تے غیرت نواز شریف تے زرداری تے عمران تو زیادہ ہوندی ہے اساں کلمہ نواز شریف دا نہیں پڑھیا زرداری تے خان دا نہیں پڑھیا اساں پڑھیا اے کلمہ تے نبیاں دے سلطان دا پڑھیا کیوں جناب آل کیوں ختم ہو گئے انہاں دے نام جڑے سیاست پیچھے مر گئے آقا پیچھے جاون والے کیوں زندہ رہ گئے وجہ کی ہے وجہ پوچھنے پیر باہو کولو اونچا بولو تو صحیح پر وعدہ کرو اج تک جدوں تک جیو گے حضور دے ہو کے رہو گے جنہ میرے نبی دے عاشق نو سولی چڑھایا گنجی لیگ نو قیامت تک کدی بھی ووٹ نہیں پاؤ گے ہاتھ چک کے بولو انشاءاللہ جنہ حضور دی عزت دے خلاف قانون بنائے جنہ آقا دے دین دے خلاف گلاں کیتیاں جنہ تھر دے بچے بھکھے پیاسے مرتے دیکھے انہاں ظالمانو کدی اپنا نمائندہ نہیں بناؤ گے ہاتھ چک کے بولو انشاءاللہ جڑے پیراں جڑے نعت خانہ جڑے مولویاں نے نبی دی عزت تے پہرا نہیں دیتا اوکھے ویلے گھراں وچ بہ کے جڑے جناب پوستل بن کے بہ گئے انہاں لوکاں نو کدی پروٹوکول نہیں دیو گے ہاتھ چک کے بولو انشاءاللہ ساڈی عزتوں دے واسطے جڑا حضور واسطے اپنے آپ نو وقف کر دے وے بابا فرما گیا ہے کہ نال کو سنگی ہو یارا سنگ نہ کریے تے کول نو لاج نہ لائیے تے کاواں دے پترے کدی ہنس نہ تھیندے باوے موتیاں چوگے چگائیے تے تمہیں کدی او تربوز نہ تھی دے کئی کہندے نے مولوی جی تو ایویں نواز شریف نو گالاں کردا ہے تو ایویں سیاسیاں نو گالاں کردا انہاں واسطے کعبے دا در کھولیا جاندا انہاں واسطے حرم دے در کھولے جاندے نے تو ایویں گلاں کردا ہے میں کہ اساں دھوکھا پہلے کھادا سی اساں کیا 10 سال جدے مکے مدینے رہ کے آئے نے انہاں دوواں بے غیرتاں نو غیرت آ گئی ہوے گی لیکن اساں غلط ساں باہو سچا سی کہ تمہیں کدی او تربوز نہ تھی دے پاویں توڑ مکے لے جائیے تے کھارے کھو کدی میٹھے نہ باہو پاویں سے منا گڑ بھاگے ماشاءاللہ ثنا خان صاحب تشریف لے آئے نے بس آخری پیغام
ایک شیر وارث شاہ دا تے گل میری ختم ہے. انہاں لوگاں پیچھے جڑے کہندے نے مسجد دے مولوی کی بگاڑ لین گے، اے مسجد دے مولوی کر کی سکدے نے؟ میں کہنا کہ چودھری صاحب، ملک صاحب، راجہ صاحب، گجر صاحب، اتنی آکڑ اچھی نہیں. ایم پی اے صاحب، ایم این اے اور منسٹر اور وزراء، صدر صاحب اور جی ایچ کیو ایچ بیٹھے ہوئے انہاں خنزیراں دے دفاع کرن والے صاحبان کیوں اپنی طاقت تے اتنا مان کردے ہو؟ رب چاہے ابابیلاں تو ہاتھی مرا دے، اساں تے پھر حضرت انسان کادے تے مان کردے پھر دے. تے سانو اپنی ذات واسطے نہ تے اقتدار چاہیے تے نہ اسی اندے بکھے ہاں. جو عزت حضور دے ممبر وچ او دنیا دی کسے کرسی وچ نہیں. رات نو حضور دی عزت دی گل کر کے جو چند لمحے سکون دے میسر آندے نے تے بغیر نیندر دیاں گولیاں دے او نواز شریف نو پھکا گولیاں نہ کھا کے بھی نہیں آندے، او زرداری نو جناب اعلی درجن گولیاں نہ کھا کے بھی نہیں آندے، او عمران خان نو جناب پوری بوتل پی کے بھی نہیں آندے، او مصطفیٰ کریم دے نوکر نو جو حضور دی عزت دے پہرہ داری کردے ہاں، جو عزت دے وقار دی نیند آندی او کسے ہور نو نہیں آندی. اور ایک گل پلے بن لو کہ اپنے گھر دے اوتے جھنڈا لہراؤ تے مصطفیٰ دی نالین لہراؤ، تاکہ لوگاں نو پتہ ہوئے اساں اون دی عزت کرنی ہے جنہیں مصطفیٰ دے دین دی عزت کرنی. جڑا حضور دے دین دی عزت نہیں کردا ساڈے واسطے عزت دے قابل نہیں. اور وارث شاہ اسے واسطے فرما گیا ایویں دے لوگاں نو وقتی طور تے لوگ آکھن گے بے وقوف ہے جی، اے جی کم عقل ہے، اے جناب ایڈی وڈیاں بلاواں نال ٹکر لئی دی ہے. میں کہنا چاہنا صاحب انہاں نو اپنے وارثاں تے مان، جنہاں وارثاں واسطے انہاں نے ارباں خرباں لٹے، جنہاں وارثاں پیچھے زلزلہ اور سیلاب زدگان دے پیسے لٹ کے انہاں باہر انڈسٹریاں بنائیاں کہ ساڈے وارث موج کرن گے. یاد رکھو تواڈے وارثاں دے نام مٹ جان گے، زہرا دے بابے دا دین قیامت تک باقی رہے گا. یاد رکھ لینا کہ مالک انہیں فیصلہ کر چھوڑے آئے، دھرتی تے اوہی رہسی تے نام اوندا ہی زندہ رہے گا جو مصطفیٰ دی عزت دا رکھوالا ہوئے گا. بس ٹھیک ہے. آخری شعر بابا فرما گیا ہے کہ کئی بے عقلا بازی جت جاندا کئی عقل والا بازی ہاردا وارث نہ کر بان توار صدا او رب بے وارث کرے مار دائی. بڑے بڑے وزیراں دے نام مٹ جاون گے، علم الدین اور غازی ممتاز جیسے غریباں پر عاشقان رسول دے نام زندہ رہ جاون گے. اے غازی ممتاز دا خون اے حد فاصل ہے، اے بہت بڑا ترازو ہے حق اور باطل دا. ایک نمبر پیر تے مولوی، ایک نمبر وزیر تے مشیرہ نو، ایک نمبر سنی تے غیر سنی نو انہیں تول کے وکھرا کر چھڑے آئے کہ کون ایک نمبر ہے تے کون دو نمبر ہے. یاد رکھو ساڈا اوہی لیڈر ہوئے گا جو غازی دی فکر لین والا ہوئے گا، جو غازی دی فکر دا امین ہوئے گا. اللہ عمل دی توفیق عطا فرمائے. آمین. و آخر دعوانا الحمد.